اب آپ کے سامنے ہماری اس سرزمین شورکوٹ کی مشہور دینی درسگاہ جامعہ تعلیم القرآن والحدیث کوٹلہ محمد ظریف خان کے ہونہار طالب علم حافظ نذیر احمد محمدی صاحب کو دعوت دیتا ہوں، مائک پر تشریف لائیں گے، آپ کے سامنے حمدیہ کلام پیش کریں گے جناب حافظ نذیر احمد محمدی صاحب۔ دن وانگوں روشن راتا ہے، دن وانگوں روشن راتا ہے، کیڑا صاف کردار نبی دا، میاں احمد تیرا رب رکھا، تو کر اعتبار نبی دا، تے سارے جگ وچ چمکا ماردا ہے، سارے جگ وچ چمکا ماردا ہے، ہر ہر لشکار نبی دا، تے اس دل نو چیر کے سٹ دئیے جس وچ نہیں پیار نبی دا۔ اج دی یہ کانفرنس سیرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کانفرنس ہے، اور سیرت ہی میں تو صحاباب نے کلام سنانا ہے، اپنے محبت دا اظہار میں تو سب کھانا ہے، ذرا توجہ سارے بھائیاں میرے ال رکھنی ہے۔ آؤ نہ میرے محترم بھائیو، اللہ پاک نے قرآن پاک دے 17ویں پارے اندر میرے پیغمبر دا تذکرہ کر دیتا ہو، میرے پیغمبر دی شان اللہ پاک نے قرآن پاک دے 17ویں پارے اندر بیان کر کے کیا کیا ہو۔ اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اللہ پاک فرماندے نے اسی اپنے محبوب پیغمبر نو سارے جہانہ واسطے رحمت بنا کے بھیجے آؤ۔ میرے محترم بھائیو، میرے پیغمبر انسانہ واسطے رحمت بن کے آئے، میرے پیغمبر پرندے جرندے واسطے، میرے پیغمبر پوری انسانیت واسطے رحمت بن کے آئے نے۔ پھر میں کیوں نہ اپنے نبی دی گل کردا جاواں؟ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا، سونے نبی دا دل وچ قیام، سونے نبی دا دل وچ قیام، بھیجے خدا خود درود و سلام، سونے نبی دا پیارے نبی دا، سونے نبی دا دل وچ قیام، بھیجے خدا خود درود و سلام، سونے نبی دا پیارے نبی دا۔ آدم تو عیسیٰ سارے پیغمبر، آدم تو عیسیٰ سارے پیغمبر، پچھے کھڑے دے اقصا دے اندر، من لئی امامت اللہ اکبر، من لئی امامت اللہ اکبر، نبیان دی صف دا چنیا امام، سونے نبی دا
پیارے نبی دا سونے نبی دا دل وچ قیام بھیجے خدا خود درود و سلام سونے نبی دا پیارے نبی دا چن دے اٹوٹے کر کے وکھاوے پتھران سونا کلمہ پڑھاوے پانی دا برتن چشمہ بڑھاوے پانی دا برتن چشمہ بڑھاوے ساکی پلاوے کوثر دا جامے سونے نبی دا پیارے نبی دا آخری کلام سناوانت میں اپنی بات ختم کرا میرے محترم بھائیو اے جڑے لوگ غیر اللہ تے جا کے جھک دینے جڑے لوگ اللہ تو علاوہ دوسرے درباران تے جا کے جھک دینے اللہ تو علاوہ حاجت روا کسے ہور نو من دینے انہاں نوں میں پیغام دینا چاہنا ہوں اللہ دے بندے آؤ جدوں بھی جھکنا ہے اللہ پاک دے در تے جھکنا ہے کیونکہ بیٹیاں دین والا اللہ ہے بیٹے دین والا اللہ کے اس رزق دا مالک بھی اللہ ہے عزت دا مالک بھی اللہ ہے جدوں بھی منگنا ہے اس پوری کائنات دے پروردگار کو منگنا ہے جڑا مالک ایسا آسمان تے آ کر کے آوازہ لگاندا ہے حل میں مسترزقن ہے تاڑے وچوں کوئی جڑا رزق منگن والا ہے میرے محترم بھائیو میں بڑے محبت نال کہاں گا بڑی معذرت نال پیغام دیواں گا اللہ پاک سانو کہندے نے رزق منگو میرے کولوں اسی درباراں تے جا کے جھکنے آؤ اسی اللہ کول نہیں منگدے اسی پیراں فقیراں کول جا کے مگنے آؤں اللہ کو مگنا ہے اللہ تو علاوہ کسی کو نہیں مگنا اے دیوانے جو بھی مانگ دینے اللہ ہی آپ دین دینے تو بھی اس کو لو منگیا کر تو بھی اس کو لو منگیا کر دیوانے ہو کہہ دینے اے منگتے جو بھی منگ دینے اللہ ہی آپ دے دینے اللہ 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 جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن دلانوں چین دین دینے دلانوں چین دین دینے تے سینہ ٹھار دین دینے اے منگتے جو بھی منگ دینے اللہ ہی آپ دین دینے السلام علیکم